نبی پاک دی بارگاہ کسی نے پوچھیا یا رسول اللہ میں کامل مومن بننا چاہنا ہے. حضور نے فرمایا اخلاق اچھا کر لے کامل مومن بن جائے گا. اج نہ ساڈے اخلاق اچھے نہیں رہے. اج بازار وچ کھڑے بھی نہ دو بندے آپس وچ دوست نے پھر بھی ایک دوجے نو ماں بہن دی گالی دے رہے ہیں. تھوڑی جی لڑائی ہوئی نہیں, مطلب اختلاف لڑائی ایک مرد نال ہے اور گالی وہ دی ماں دی دیتی جا رہی ہے. بھئی اخلاق تو کولو اسی پیدل ہو چکے ہیں, اساں نے قدراں تباہ کر دیتیاں نے. اج ساڈے ہاں جدوں ممبراں تے بھی اختلاف ہوندے نے نا تو بڑا عجیب جہا معاملہ ہے. ہن جس نال تھوڑا جہا نظریاتی اختلاف ہو جائے نا تو آغاز ہی اتھوں کیتا جاندا ہے اودی ماں ہی چنگی نہیں. کیا اج حلالی اور حرامی دے لفظ ممبراں تے نہیں بولے جا رہے؟ بڑی بڑی نیک ہستیاں دی اولاد بعض دفعہ گناہگار ہو جاندی ہے. یکدم کسے دیاں ماواں ول نہیں جانا چاہیے. تو میرے بھائیو اپنے اخلاق بہتر کرو. ساڈی کیا زبان, ساڈی بولی دی زبان دی گندگی, ساڈا جھوٹ اور ساڈی تومت اور ساڈی غیبت اور ساڈی بہتان بازی اور ساڈی زبان دیاں گالیاں کیا یہ دس رہیاں نے کہ اسی نبی پاک دے غلام ہاں؟ پتہ جی جنہاں دا کلمہ اسی پڑھ دے ہاں, پتھر مارن والے آندے سن نبی دعاواں دے کے واپس بھیج دے نے. میرے بھائیو گالیاں دین والے آندے سن حضور چادراں بچھاندے نے. پنجابی والا کہندا ہے اللہ اللہ نبی پاک دا حوصلہ, گالیاں سن کے بھی مسکراندا رہیا. اللہ اللہ نبی پاک دا حوصلہ, گالیاں سن کے بھی مسکراندا رہیا. جاواں قربان میں اس دے اخلاق تو, ویریاں لئی جو چادراں بچھاوندا رہیا. کدی منگیاں دعاواں سیاراں دے وچ, کدی روندا رہیا جا کے غاراں دے وچ. زندگی ساری سونا نبی مصطفیٰ, ساڈی بخشش لئی رب نو مناندا رہیا. تو اگر کامل ایمان والا بننا چاہتے ہو تو اپنے اخلاق بہتر کرو. اج جدے نال ساڈا تھوڑا جہا معاملہ ہوئے نا, انہوں تھوڑی جی بیماری ہو جاوے تو اسی کہنے ہیں اپنی پی گئی ہے, چنگا ہویا ہے اور ذلیل ہوئے. اسی پھر چار بندیاں نو دس دیاں ویکھیا جے ساڈے نال پنگا لیا تے کی ہویا ہے. بھائی مکے والیاں نے میرے رسول نو کتنا تنگ کیتا سی. حضور فرماندے نے کسے نبی نو دی قوم نے اتنا نہیں ستایا جتنا مینوں ستایا گیا ہے. حضور سجدے وچ جاندے سن نا مکہ پاک تے اونٹ دیاں اوجریاں لے آ کے تے چک کے حضور دے اوتے رکھ دینیاں. کدھر حضرت سیدہ زینب حضور دی بیٹی نے آنا تے اوجری ہٹانی, کدھر سیدہ فاطمہ نے آنا تو نبی پاک کو تو غلاظت ہٹانی. حضور نماز پڑھ رہے نے اور ایک کافر آیا, انہیں کپڑا حضور دے گلے چ پا کے بل چڑھائے. اتنے بل چڑھائے کہ چہرہ سرخ ہو گیا اور اکھاں اس طرح پتہ چل دیاں سن باہر نکلن والیاں نے. حضرت ابو بکر صدیق آئے, تکا دے کے انہوں پیچھے کیتا, کپڑا حضور دے گلے چو نکال لیا تو نبی پاک نے مڑ کے ویکھیا, فرمایا معاف کیتا. میرے بھائیو اتنا ستایا گیا. جدو میرے مصطفیٰ ہجرت فرما رہے سن, حضرت ابو بکر صدیق کہندے نے کہ اسی 3 راتاں غار سور وچ گزاریاں اور 3 راتاں تو بعد جدوں اسی مکہ چھوڑن لگے یعنی غار تو نکل کے اگے جان لگے تو فرماندے نے میں وہ منظر دیکھیا کہ کعبے تے آخری نظر حضور نے پائی اور نبی پاک دی داڑھی دے ایک ایک بال چو آنسواں دے قطرے پہ گردے سن اور حضور فرما رہے نے کعبہ روئے زمین تے تیرے تو ود مینوں کسے چیز نال پیار نہیں, تو میرے رب دا گھر ہے,
میں کدی بھی تینوں نہ چھوڑدا اگر تیرے اے باسی مینوں مجبور نہ کر دے. مینوں تنگ کیتا گیا ہے, میں تنگ پہ کے شہر چھوڑ کے جا رہے ہیں. اور پھر میرے نبی نے گورے گورے ہاتھ چکے, اے اللہ جیڑی دھرتی مینوں زیادہ پسند سی نا میں اتھے رہ رہا ساں, ہن اے مینوں رہن نہیں دیندے, ہن اتھے لے جا جیڑی دھرتی تینوں سب نالوں زیادہ پسند ہے, جیڑا شہر تینوں سب نالوں زیادہ پیارا لگدا ہے. میرے آقا پھر آئے, اتنا تنگ کیتا گیا. حضرات گرامی ہن آؤ, مکے قحط پہ گیا, بارش بند, سبزہ زمین نے اگلنا نکالنا چھوڑ دیتا, جانور چارہ نہ ملن دی وجہ تو اتنے سک گئے کہ صرف ہڈیاں اور چمڑا جسم تے رہ گیا. مکے والیاں نے اپنے بتاں نو بڑا بڑا پکاریا, بڑے چڑھاوے چڑھائے. تنگ پہ کے کہندے نے اسی تے اپنے بتاں نو بڑا بلا بیٹھے ہاں, کوئی بندہ مدینے بھیجو اور جا کے محمد نو کہے ذرا تو اپنے رب نو پکار کے ساڈے واسطے پانی منگ دے. اور پھر مدینے تو ایک بندہ, مکے تو بندہ مدینہ پاک پہنچیا اور آ کے انہیں کہا محمد تیرے قبیلے دے لوگ بھوکے پہ مردے نے, تیرے خاندان والے پیاسے نے, اپنے رب دی بارگاہ چ دعا کر. حضور نے ایک واری بھی نہیں فرمایا تانوں یاد ہے میرے نال کی کیتا سی تسی؟ وہ ایک واری بھی نبی پاک نے نہیں فرمایا کہ تانوں یاد ہے کہ مینوں پتھر مار دے سو, میرے رستے چ کنڈے بچھان دے سو, میرے تے اٹھا دیاں ہوجریاں رکھ دے سو. او دعا دا کہندے گئے, میرے محمد نے گورے گورے ہاتھ چک لے, اے اللہ مکے والے میرے دشمن سن پر بندے تے تیرے نے نا, سونیا ربا انہاں تے رحمت دی بارش برسا دے. میرے بھائیو حضور اتنا پیار کردے نے اپنے رب دے بندیاں نال, اور اسی تے صرف پیسے دی وجہ تو پیار کردے ہیں. جدوں مطلب نکل جاوے تے مطلب ہووے تے نور محمد نہ ہووے تے نورا. کوئی زندگی چ ایسا بندہ دس سکدے ہو جدے نال صرف رب دی رضا واسطے پیار کردے ہو؟ کوئی ایک بندہ دس دیو یار, اپنے موبائل پھول کے ویکھیو, غریب بندے دا تے نمبر ہی رکھنا گوارا نہیں کردے. اور پتہ جے گھر فوتگی ہو جائے نا, امیر این جنازے دے ٹائم تے اوندے نے تے میت نو چارپائی نو کندھا دین والے پہلے غریب ہی ہوندے نے, قبر کھودن والے غریب, غسل وچ شامل غریب, اور اسی غریباں نو کدی عزت ہی نہیں دیتی. تو میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نے اخلاق بہتر کیتے اور فرماندے نے جدا اخلاق چنگا ہو جائے اور رب نو بھی پیارا لگن لگ پیندا ہے. لیکن اج اسی اخلاق کو دور ہو گئے.